اچھا، جس ٹائم تساں فون سانوں کیتا ہے، صحیح ہو گیا۔ اس ٹائم اچانک ہی میں ایہہ سوچیا، میں آکھیا جیہڑا فون آیا ہے۔ جناب، بسم اللہ پڑھ کے کھانا ہو گیا شروع۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام ہے عاشق بلوچ، تسی ویکھدے میرے یوٹیوب چینل عاشق بلوچ ولاگ۔ جناب، اس ٹائم میں گھر کھڑا اپنے پنڈ والے گھر، تے میری تقریباً اج دوسری چھٹی ہے۔ تے اج جیہڑی دوسری چھٹی ہے نا، کافی موسم اچھا بنیا ہویا سی، تے میں سوچیا کہ ویڈیو وی بنا لویے، دوستاں نال ولاگ شیئر کرنے آں۔ تے چل کے تہانوں موسم دا سارا سین وکھانا ہے۔ ویڈیو اینڈ تک ویکھنی ہے، ویڈیو لائک کر دیو تے کمنٹ لازمی دسنا کہ ویڈیو کیسی لگی۔ چلنے آں جناب ویڈیو طرف۔ اے جناب باہر دا سارا سین، اے تسی ویکھ سکدے ہو کہ کافی جیہڑا نا موسم اچھا بنیا ہویا ہے۔ تے چل کے آپاں اگے دوستاں نوں ملنے آں۔ نال ہی اپنے دوست او سامنے اگے کھڑے ہونے، او نظر آ رہے نیں، آپاں انہاں دے کول چلنے آں جناب۔ موسم دی تہانوں ساری صورتحال نال ویو وکھاواں گے انشاءاللہ۔ تے ویڈیو لائک کرنا ہے تے کمنٹ لازمی دسنا ہے ویڈیو کیسی بنی۔ چلنے آں آپاں انہاں دوستاں دے کول، نظر آ رہے نیں تہانوں۔ تے موسم دے نال نال جیہڑا نا ہیوی ڈش وی تیار کرانے آں تاکہ موسم فل انجوائے کریے آپاں۔ اے جناب تسی ویکھ سکدے ہو کافی جیہڑا نا ٹھنڈی ہوا چلی ہوئی ہے۔ اے جناب، اے بالکل میں اپنے گھر دے سامنے کھڑا۔ باہر جناب تسی موسم ویکھ سکدے ہو، کیسا موسم بنیا ہویا۔ اے جناب تسی ویکھ، کافی یار اتھے درختاں دے حساب نال نا ٹھنڈی ہوا محسوس ہو رہی ہے۔ اے جناب درختاں دا تسی ویو ویکھ سکدے ہو، سارا محسوس ہو رہیا ہے۔ تے چلنے آں آپاں اگے، تھوڑا ہور تہانوں ویو وکھانے آں۔ تلاں دی فصل تہانوں وکھانے آں، جیہڑا نا بارش دے وچ جنہاں نوں نقصان ہے میرے خیال نال اس ٹائم، کیونکہ تل کافی اچھے ہو گئے نیں۔ اے تسی ویکھ سکدے ہو، انہاں نوں بارش دی وجہ توں نقصان ہووے گا۔ باقی اللہ پاک خیر کردا ہے، اللہ پاک بہتر جاندا ہے کہ کس وقت کی کرنا ہے۔ تے چل کے تہانوں اگے سارا سین وکھانے آں۔ او سامنے اپنے دوست کھڑے ہوئے نیں، انہاں نال چل کے ملنے آں۔ تے ویڈیو انجوائے کرو، ویڈیو لائک کر دینا، کمنٹ لازمی دسنا ویڈیو کیسی بنی۔ یار کمنٹ تسی نہیں کردے، او ویوز وی آندے نیں تے لائک لوئک تسی کجھ لوگ جیہڑے ویہندے نیں او کر دیندے نیں، کافی ویوز ہوندے نیں، اوہدے حساب نال جیہڑا نا کمنٹ تے تسی کجھ نہیں دسدے ہو کہ تہاڈا مطلب تہانوں ویڈیو پسند آئی ہے یا نہیں۔ ویڈیو دسیا کرو کہ تہانوں ویڈیو کیسی لگی ہے، تے میں محنت کرنا تے اوہدے حساب نال کمنٹ لازمی دسیا کرو کہ ویڈیو کیسی بنی۔ او جناب ویکھ سکدے ہو کافی اچھا موسم پچھے بنیا ہویا ہے۔ ہوا کافی جیہڑی ہے نا اچھی تیز، تے موسم انجوائے کر رہے ہیں جناب، تہانوں وی انجوائے کرا رہے ہیں۔ تے تلاں نوں جناب نقصان ہے اک طرح دا، تے پچھے تسی ویکھ رہے ہو فصل دھائیاں دی لگی ہوئی ہے، کافی جیہڑا نا اچھا موسم ہے انہاں واسطے۔ بارش جیہڑی ہے نا مزید جتنی آ سکے انہاں نوں فائدہ ہی ہے۔ تے ہاں جی افتاب صاحب، بارش ہو رہی ہے۔ چلو اللہ پاک خیر کرسی، بارش آ وی گئی تے وچے نہاواں گے۔ تے ملنے آں تہانوں تھوڑے جے دیر بعد، بارش آئی تے تہانوں او وی سین وکھاواں گے انشاءاللہ۔ اے جناب نہاون دی تیاری فل ہو گئی۔ یہ بچے کو دیکھ لو۔ یہ ایندا تیرا نالا کدے؟ اے ویکھو جی۔ نالا کدے نالا؟ ہن کدے بھجیا؟ اے جناب نہاون جا رہیا ہے تے نہاون دی خوشی جیہڑا ویکھ سکدے ہو، نالا نولا اوہنے لاہیا ہویا ہے تے۔ مربے آ گئے، مربے۔ تل لائے نے تل۔ بس تیار ہو جا۔ تلاں دی بس تیاری کر ہن، باقی انہاں نوں جیویں بارش رکے تاں آدھا کٹ لویں۔ دوڑ جا بچے، بارش تیز ہو رہی، سانوں وی گلا نہ کر۔ چلو یار، بارش آ رہی ہے، چلنے آں یار آپاں مکان تے، تے اوتھے چل کے آپاں سارا ڈسکس کرنے آں۔ بارش آ رہی کافی، تسی ویکھ سکدے ہو۔ آ بھجا جاندا ای خان صاحب۔ دوڑ دوڑ، لنگھ جا، لنگھ جا، لنگھ جا۔ جناب، بارش کافی آ رہی ہے، تسی ویکھ سکدے ہو اے موسم۔ میرا موبائل تے کافی جیہڑا پانی دے چھٹے آ رہے نیں، فیر وی میں تہانوں ویو وکھا رہیا۔ او بارش آ رہی کافی تیز ہے یار۔ تے اے تسی ویکھ سکدے ہو میرے کپڑے گلے ہو گئے نیں۔ اے جناب تلاں نوں اللہ پاک خیر کرسی فیر۔ جنہاں جنہاں نے لائے ہوئے نیں تل، اوہناں دا ہن آپاں کی کر سکنے آں، جو اللہ پاک نوں منظور ہے۔ چل کے ہن آپاں ہوم تے بارش رکدی ہے تے اس توں بعد ہیوی جیہا ڈش بنانے آں۔ تے جو وی ڈش بنی تہانوں ضرور وکھاواں گے انشاءاللہ۔ تے ویڈیو لائک کر دیو، کمنٹ لازمی دسنا ویڈیو کیسی بنی۔ ایہہ جناب میرے گھر دے بالکل سامنے تسی ویکھ سکدے ہو ویو کس طرح دا آ رہیا۔ کٹا ایہناں نوں اج کھوانا ہے تے جناب ویکھو کٹے دی کوئی چیز نہ۔ گھر دی جناب صفائی ہو گئی ساری، تے اوہ سامنے جناب آپاں کچن دا اوتھے سامان لانا ہے، اوتھے آفتاب بھائی کوکنگ کرن گے۔ تے ایہہ جناب صفائی وغیرہ آپاں ساری کر دتی۔ تسی ویکھیا ہونا ویڈیو چ پہلے کافی تے گند سی، تے جیویں بارش آئی ہے اوہدے نال نال ایہناں نے صفائی وی ساری کلیئر کر دتی ہے۔ بارش دے وچ لگے ہوئے سی، تسی ویکھیا پہلے۔ تے ایہہ جناب تسی ویکھ سکدے ہو سارا جناب سیٹ اپ آپاں ایتھے لاواں گے۔ میں تہانوں تھوڑا پچھے ہو کے سارا ویو وکھا دینا۔ تے چل کے تہانوں باہر دا سارا ماحول وکھانا، بارش توں بعد باہر کی سین ہے۔ ہاں جی، نال ہے بھائی۔ تے آہ جناب تسی ویکھ سکدے ہو کافی جیہڑا نا بارش توں بعد پنڈ دا کی ماحول ہوندا ہے، اوہ تہانوں وکھا رہے ہاں۔ ایہہ جناب ویکھ سکدے ہو چکڑ، تے اس ٹائم بائیک ایتھے نہیں چل سکدی۔ چکن لین وی جانا ہے تے جناب پیدل ہی جانا پوے گا۔ اوہ سامنے تسی ویکھ سکدے ہو بارش دے نال فصلاں دے وچ کنا کو پانی ہے، ٹھیک ہے۔ بارش توں پہلے کیویں سی تے ہن جناب ساڈے اکھیں سامنے ہی ہے۔ تے تہانوں سارا ماحول وکھا رہیا۔ آہ ویکھ کے ہس رہیا میرے لو بھئی، دیوار دے اُتے چڑھیا کھلا ویو وکھان واسطے۔ تے ایہہ ویکھ سکدے ہو میں دیوار تے ہی ہاں۔ آہ جناب جا رہے نیں لوگ اپنے پٹھے باڑے نوں، جانوراں دے نوں لین۔ گھر دی جناب بجلی خراب ہو گئی ہے تے اوہ سامنے میٹر لگا ہویا ہے۔ ایہہ تار جا رہی ہے سدھا اپنی چھت تے، تے چھت تے چڑھ کے آپاں ویکھنے آں تار نوں ٹانکا تے نہیں پٹیا یا جو وی حساب ہے، چل کے ویکھنے آں۔ میں ویڈیو بنا رہیا تے پچھے ہسدے ہسدے پئے نیں کہ کیمرے نال گلاں کردا جاندا ہے۔ چلنے آں جناب چھت تے، تے چھت تے ویکھنے آں کہ ٹانکا پٹیا یا کی حساب ہے۔ چلو میں تھوڑی دیر نوں چڑھ کے اوتھوں دیوار توں تہانوں وکھانا۔ ایہہ جناب میں آ گیا چھت تے، اوہ پچھے تسی ویکھ سکدے ہو ماحول کافی اچھا بنیا ہویا ہے۔ تے اوہ لگے ہوئے نیں اندر۔ ایہہ جناب گھر دا سارا سین۔ میرا گھر جناب تقریباً پنڈ دی باہر والی سائیڈ تے واقع ہے، ٹھیک ہے۔ سارا پنڈ جناب ہے، تسی ویکھ سکدے ہو، ایہہ سائیڈ تے کافی وسیع پنڈ ہے جناب، تے سارا ایہہ سائیڈ تے آباد ہے۔ تے جیہڑا میرا گھر ہے جناب، ایہہ تقریباً باہرلی سائیڈ تے پوندا ہے۔ اوہ سامنے تسی ویکھ سکدے ہو روڈ ہے، اوہ سامنے ایہہ سارا روڈ جا رہیا جناب۔ میرے تقریباً گاؤں دے نال اک پنڈ ہے میرا 36 نظامانا، اگے فیر ٹھاکرا، فیر 31 کوڑی، اس طرح اوکاڑے والی سائیڈ نوں ایہہ جناب روڈ جا رہیا، ٹھیک ہے۔ مسالہ وغیرہ واش ہو رہیا ہے۔ تے اس توں بعد اوہ سامنے کوکنگ ہوئے گی اوتھے۔ تے ایہہ تسی ویکھ سکدے ہو سیٹ اپ سارا ریڈی ہے۔ اب دہی آپاں پا دینے آں باؤل وچ، ٹھیک ہے۔ آپاں چکن یوز کرنی کڑاہی دے وچ۔ سرخ پکڑا۔ انہوں اتھے رکھ جی۔ او سامنے۔ جناب، بندہ گیا ہویا مہمان، انہاں اگوں امب دتا تے آہ امب کھا کے تے کپڑیاں دے اُتے لا کے آ گئے۔ کٹ۔ ختم جناب، بندے دے ختم تے گیا ہویا تے اتوں امب۔ اب جواد ہور آ گئے، انہاں دے کول پچھنے آں بھئی ایہہ کی کرن آئے نیں تے انہاں نوں کیوں سدیا، انہاں دے کول پچھنے آں۔ ہاں جی جناب، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ کوئی نہیں یار رمیش۔ اچھا، ہور تینوں کیوں سدیا ایتھے؟ آئیڈیا دس دے کوئی، مطلب کی تیرے ذہن وچ ہے، میں تینوں کیوں سدیا سی؟ ذہن میرا ایہی ہے کہ کوئی نہ کوئی پروگرام، ایہہ گل ہے۔ چل آ یار، اندر آ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لال جواد 33۔ ایہہ جناب، اسی انہاں نوں دسیا کوئی نہیں آ کہ کھانا ریڈی ہے یا کی حساب ہے، باقی اچانک انہاں نوں سدیا ہے۔ تے بندے، خوشبو آئی ہے تینوں۔ جناب، اسی سارے آ کے بہہ گئے آں تے جواد توں پچھنے آں کہ اینوں فون کیتا ہے، تینوں فیر کی محسوس ہویا بھئی مینوں کیوں سدے پئے؟ جی۔ پہلے کیمرے والے نوں جناب، ویکھن والے نوں سلام بنا۔ السلام علیکم۔ اچھا، جس ٹائم تساں فون سانوں کیتا ہے، صحیح ہو گیا۔ اس ٹائم اچانک ہی میں ایہی سوچیا، میں آکھیا جیہڑا فون آیا ہے، کوئی نہ کوئی پروگرام یا کوئی فنکشن ہے۔ فنکشن ہے جیہڑا فون آیا ہے۔ فون آیا، ٹھیک۔ اک واری میں چوکس ہو گیا سی۔ صحیح ہو گیا۔ بہرحال جس ٹائم رستے دے وچ میں سوچدا آیا، میں کہ کوئی نہ کوئی بلوچ صاحب ہوراں پروگرام رکھیا ہے۔ اچھا۔ اس وجہ توں سانوں انہاں نے بلایا۔ اچانک ہی دعوت کیتی؟ ہاں، اچانک ہی۔ اپنا پلان؟ نہیں، نہیں، کوئی پلان نہیں سی۔ صحیح ہو گیا۔ باقی ویکھن والے نوں آکھ یار، ویڈیو لائک کرو۔ باقی بھائی، ایہہ عاشق بلوچ صاحب فرام 36/4 نظام والا۔ ہاں جی۔ تے بلوچ صاحب نوں لائک، کمنٹ لازمی کرو۔ لازمی کرو۔ ہاں، بہت زیادہ محنت کردے نیں یار، پتہ نہیں کتھے کتھے جا کے انہاں نے ویڈیو بنائی ہے۔ تے مہربانی کرو یار، شکریہ۔ لے جناب، ایتھے سامنے۔ لے جناب، آلو بخارے لے کے آ رہے بھائی، ٹھیک ہے۔ ایہہ جناب، روٹی ریڈی ہے تے تھوڑی دیر نال آپاں شروع کرنے آں۔ جناب، بسم اللہ پڑھ کے کھانا ہو گیا شروع تے میں ملنا تہانوں کھانے توں بعد۔ فائنلی جناب، اسی کھانا کھونا کھا لیا ہے تے ملنے آں اگلے ولاگ وچ۔ تے چینل نوں سبسکرائب کر لو تاکہ نواں جیہڑا ولاگ آوے تہاڈے تک پہنچ آوے۔ او جناب، تسی ویکھ لو، گپ شپ لا رہے نیں تے ملنے آں اگلے ولاگ وچ۔ اتنے تک بریک نوں۔